فرمایا اللہ نے انہاں نال وعدہ کیتا ہے حسنہ دا۔ امام ابن کثیر نے ترجمہ حسنہ دا جنت کیتا ہے۔ حسنہ دا معنی کیے جنت۔ اللہ پاک نے جنت دا وعدہ کیتا ہے صحابہ دے نال، انہاں صحابہ چ جنت دا وعدہ پیارے امیر معاویہ نال بھی ہے رضی اللہ تعالی عنہ۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے لا تسبوا صحابی، دنیا دے لوگو میرے صحابہ نو برا نہ کیا کرو، میرے صحابہ نو گالی نہ دیا کرو، میرے صحابہ نو غلط نہ بولیا کرو، میرے صحابہ تے تبرے نہ کریا کرو۔ یار سانو اپنے عملان دی فکر کوئی نہیں، اسی ہاتھ تو کے تے صحابہ مگر لگے پھر دیاں، امیر معاویہ پیچھے ترے پھر دیاں، انہاں دے بارے گلاں کر دے پھر دیاں۔ یار اپنیاں نمازاں تے چیک کر، اپنے روزے تے چیک کر، اپنے اعمال تے چیک کر۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک فرماندے نے لا تسبوا صحابی، میرے صحابہ نو برا نہ کیا کرو، اکرموا صحابی، اکرموا صحابی، میرے صحابہ دی عزت کریا کرو، میرے معاویہ دی عزت کرو، میرے یاران دا احترام کرو، اکرموا صحابی، میرے صحابہ دا احترام کریا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ نبی دے یار بڑی عظمت والے، نبی دے یار بڑی شان والے۔ ایک دن نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عام روٹین سی، آپ اپنے یارانوں بھی ٹائم دین دے تے وچوں بعض کات نا آپ کافراں دے کولے بھی چلے جاندے، کافرہ کولے بھی چلے جاندے۔ ایسے بندے نو جا کے سمجھانا نبی دی سنت ہے، کسے غیر بندے نو سمجھانا جنوں سمجھ بوجھ نہیں انہوں دسنا ہے نبی پاک دی سنت ہے۔ آپ علیہ السلام کسے غیر بندے کولے آپ نا اینجے مکے دے جڑے وڈے وڈے چودھری سن نا، آپ انہاں دے کولے تشریف لے گئے، انہاں نو جا کے واض و نصیحت فرمائی، انہاں نو جا کے تبلیغ فرمائی۔ نبی پاک نے واض و نصیحت کر دیاں ایک نبی پاک دا پروانہ ہے، اکھاں تو نبی نے حضرت عبداللہ بن ام مکتوم اکھو رضی اللہ تعالیٰ، اکھاں تو نظر نہیں آتا، انہاں نو نہ کوئی مسئلہ درپیش ہویا، نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے یاران نبی پاک انہاں کافران دی اندر تشریف فرمانے، چلدا چلدا نبی پاک دے کول چلا جاندہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عبداللہ میں جو سارا دن تو آڈے کول رہنا ہون جی میں اتھے آئی گیا تے اتھے بھی میرے مغرے آگئے ہو، اتھے بھی میرے پیچھے آگئے ہو، چلو میں نے ہن واسطے کر لین دیو نا۔ نبی پاک نے ذرا غصہ جہا محسوس کیتا، آپ نے او دے تو تھوڑا جہا چہرہ پھیریا، اللہ نے قرآن نازل فرما دیتا۔ اللہ سونے اے او یار نے جڑے تواڈے تو تن من دن قربان کر دے، تسی انہاں تو منہ پھیر رہے ہو۔ آباسا و تاولا ان جاءہ الاعمی، او وقت یاد کرو جدو تواڈے کول ایک نبی نہ بندہ آیا تے تسی متھے تے تیوڑی پا لئی، تسی چہرہ پھیر لیا، عبداللہ تو ایتھے نہیں میری جان چھڑدا، میں اوتھے آواں گا تے مسئلہ پوچھ لویں۔ اللہ اکبر، پر میرے رب نے روک دیتا۔ سونے اپنے یارانو انج نہیں کہنا، اے تیرے تو جانا وارن والے، تیرے تو تن من دن قربان کرن والے۔ تے نبی پاک حضرت عبداللہ ام مکتوم بیان کر دینے پھر ایسا کدی موقع ہی نہیں آیا نبی پاک مینوں روک کے پوچھیا کر دے عبداللہ کوئی مسئلہ تے نہیں ہے۔ اللہ نبی پاک نا پھر مینوں روک کے پوچھ دے عبداللہ کوئی مسئلہ درپیش تے نہیں ہے، میں او دا حل کر دے ماں۔ اللہ اکبر کبیرہ، کی پتہ لگیا اولئک هم المفلحون، اے صحابہ کامیاب نے، صحابہ کامران نے، اولئک هم الراشدون، اے امیر معاویہ راشد نے، صحابہ راشد نے، اولئک هم المتقون، یہی لوگ پرہیزگار نے،
نے انہاں چ امیر معاویہ بھی شامل نے اولائکا ہم الصادقون یہی لوگ سچ بولن والے نے انہاں چ امیر معاویہ بھی سچ بولن والے نے اولائکا ہم المومنون یہی لوگ ایمان والے نے انہاں چ معاویہ بھی ایمان والے نے اولائکا ہم المؤمنون حقا یہی مومن حق والے یہی مومن سچ والے نے انہاں چ امیر معاویہ بھی شامل نے اولائکا ہم الوارثون یہی لوگ جنتاں دے وارث نے انہاں چ امیر معاویہ بھی شامل نے امیر معاویہ بھی جنتی نے جنتاں دے وارث نے